آخری بات تے توجہ نال سننی ہے، بلکہ میں ہی کہاں گا میری پوری تقریر دا خلاصہ ہن نوٹ کرنا ہے۔ جڑی گل میں ہن کردا پیا وا اینو ایس ایم ایس بنا لو، اینو میسج بنا لو، اینو پیغام بنا لو تے میرا پیغام اگے لے جاؤ نا۔ اللہ اکبر۔ چوتھی چیز کیڑی ہے؟ میرے آقا فرماتے نے وقت البنات ووقت البنات دا کی مانا؟ فرمایا بچیاں نو زندہ درگور کرنا بھی حرام ہے۔ تسی کہو گے یہ تے کیڑی خاص گل آ گئی، یہ تے مکے دے کافراں دا کم سی، اسی تے چھٹے ٹکے ہیں۔ یہ تے مکے دے کافر کرتے ہوندے سن، اسی تے کم کیتا ہی نہیں۔ او میں کہنا فیصلہ آبادی او بیچارے 7-8 بچیاں دب کے بدنام ہو گئے، تسی کروڑاں دبیاں، تسی لکھاں دبیاں، تسی لکھاں معصوماں دے گلے کٹ دتے اور کٹے جا رہے نے۔ کیویں؟ سن لو۔ اللہ اللہ اکبر، اللہ توجہ کرنا حضرات محترم، غور کر دے جانا دراؤ۔ فرمایا بابا تلمنات بچیاں نو زندہ درگور کرنا حرام ہے۔ صرف وقت دا فرق ہے، دور دا فرق ہے۔ اور زمین چ دبیاں کر دے سن تسی DNC کروا لیندے ہو، اور زمین چ دبیاں کر دے سن انہاں کول کوئی طریقہ نہیں سی پتہ کروان دا کہ ماں دے پیٹ وچ بچہ یا بچی ہے، مجبوری سی بچی دا جنم لینا، جدو جنم لیندی تے پھر او دب دیندے۔ تہاڈا جدید دور ہے، تسی الٹرا ساؤنڈ کروا لیندے ہو، دوواں دی شادی ہو گئی ہے میاں بیوی دی۔ اللہ تعالیٰ نے عورت دا پاؤں بھاری کر دیتا ہے۔ کچھ ماہ تو بعد کہنے ڈاکٹر صاحبہ کول انہاں الٹرا ساؤنڈ کیتا، چیک کیتا، دسیا جی بچی ہے۔ اللہ بہ کے میاں بیوی نے مشورہ کیتا ہے، ساڈے گھر وچ دیکھے بڑیاں بچیاں نے، میرے بھرا دیاں 3، اس تو وڈے دیاں 6، اس تو وڈے دیاں انیاں تیلیاں، پر DNC کروا دو، DNC کروا دیو۔ کائنات دے لوگوں کیا یہ جرم نہیں ہے؟ کیا چھوٹیاں معصوم جاناں نو زندہ مارنا نہیں ہے؟ کیا انہاں دا گڑا کٹنا نہیں ہے؟ کیا انہاں جاناں تے ظلم کرنا نہیں ہے؟ انہاں ننیاں منیاں جاناں نو دنیا تو ختم کر دینا کیا یہ ظلم نہیں تے زیادتی نہیں؟ وہ مکے دے کافر تے 4-5 بچیاں نو زندہ درگور کیتا سی، تسی تے لینا لا دتیاں نے زندہ درگور کرن والیاں۔ بلکہ میں اتھوں تک کہاں گا ہن تے معاشرہ اس قدر اس معاملے دے اندر بد چکیا ہے، لوگ کہندے نے 2 بیٹے ہون تے 1 بیٹی ہوے فیملی کمپلیٹ ہو جاندی ہے، اس تو بعد نہ بچے دی ضرورت ہے نہ بچی دی ضرورت ہے۔ اے لاہور ڈیفنس دوا کہ ایک دوست نے سنایا ہے، ایک گھر وچ 1 بچی ہے تے 2 بچیاں نے۔ اللہ تعالیٰ نے اس دی بیوی دا پھر پاؤں بھاری کر دیتا ہے، الٹرا ساؤنڈ کروایا گیا، پتہ لگا بچہ ہے، کہنے لگا مینوں بچہ بھی نہیں چاہیے، میری فیملی کمپلیٹ ہے۔ وہ ظالما او تے بچیاں تے ظلم کر دے سن، تو تے بچیاں نو بھی معاف نہیں کر رہا، تسی تے بچیاں دا بھی گلا کٹی جا رہے ہو۔ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ، قیامت دا دن ہوئے گا جتھے درگور کرن والیاں دا گریبان پکڑیا جائے گا، اتھے DNC کروان والیاں دا بھی پکڑیا جائے گا۔ میرے پیغمبر دے کول ایک عورت آئی، عرض کر دی محبوب میں ایک بچے میں بدکاری کر بیٹھیاں تے میرے تے حد قائم کر دیو، مینوں رجم کر دیو۔ تے میرے پیغمبر نے کی فرمایا؟ میری آقا فرماتے نے بی بی گناہ تیرا ہے، جڑا تیرے پیٹ وچ بچہ ہے او دا تے کوئی گناہ نہیں، اس معصوم دا تے کوئی قصور نہیں، اس ننی جان دا تے کوئی گناہ نہیں۔ واپس چلی جا بی بی، جدو بچے نو جنم دے تے دوبارہ آویں۔ 7-8 مہینے گزر گئے، 7-8 مہینوں تو بعد انہیں بچے نو جنم دیتا ہے۔ بچہ چک کے میرے پیغمبر دی عدالت اندر آئیے، محبوب طہرنی یا رسول اللہ، اللہ دے محبوب پیغمبر میں نو پاک کر دیو۔ میری آقا فرماتے ہیں نا بی بی ہجے بھی واپس چلی جاؤ، یہ تیرا بچہ تیرے دودھ پہ لباجے کو غذا نہیں کھا سکتا، جب یہ روٹی کھان لگ جائے ادھوں لے کے آئی اور روٹی کے قابل لے کے پھر دوبارہ آئی۔ میرے پیغمبر نے بچے نو رکھ لیا، تیار ہو تے ہاتھ لاگو کر دیتی۔ فیصلہ باقیوں میں تواڈے کولوں پوچھنا چاہنا وا اس بچے دا نام کی ہے؟ اگر یہ بچے نو اردو تے پنجابی اندر آکھیا جائے تے حرام دا بچہ، اگر اس بچے نو عربی اندر آکھیا جائے تے ولد الزنا، ولد الزنا، ولد الزنا۔ میرے پیغمبر نے اس بچے نو بھی مارنا گوارا نہیں کیتا، میرے پیغمبر نے اس بچے نو بھی زندہ درگور کرنا گوارا نہیں کیتا، کیونکہ گناہ ماں دا ہے یا دے نامعلوم باپ دا
بچے دا تے گناہ کوئی نہیں، تسی کیوں انج کر دیو؟ باپ بھی ہوندا ہے، ماں بھی ہوندی ہے، نکاح بھی تہاڈا ہویا ہوندا ہے، بچہ بھی درست ہوندا ہے، شرم جائز ہوندا ہے، تے پھر کیوں انج کیتا جاندا ہے؟ کیوں زیادتیاں کیتیاں جاندیاں نے؟ جے بچی زمین تے آ جائے گی کو تیریاں روٹیاں تے نہیں کھا جائے گی، اگر کوئی ننھی جان اللہ دی زمین تے آ جائے گی تیرے حصے دیاں دکاناں تے نہیں کھا جائے گی، اگر کوئی لڑکی اللہ دی زمین تے جنم لے لے گی دس مینوں نہ تیرے حصے دے کنے لقمے کھا جائے گی جو تو زندہ درگور کرنا ہے، جو تو ڈی این سی کروا کے ظلم تے زیادتیاں کرنا ہے۔ بھائی ظلم تو سہیلت ہے، یعنی قیامت دا دن گریبان پکڑیا جائے گا تیرا، وہ پوچھن گیاں ننھیاں جانا تیرے کولوں دس نہ سانو کیوں ماریا؟ اس واسطے حضرات ذی وقار ہے، ظلم نہ کیجیے، حرام نو حرام سمجھیے، میرے پیغمبر نے اس چیز نو حرام قرار دیتا ہے، لہذا اج تو بعد بچ جاؤ اس گناہ دے کولوں، لہذا اج تو بعد بچ جاؤ اس غلطی دے کولوں۔ اللہ دا قرآن گواہی دیتا ہے، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے پیغمبر کے سینے تے نازل والا قرآن ہے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ وآخر دعوانا